فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون أولئك جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر العاملين والذین اور وہ لوگ اذا فعلوا فاحشۃ جس وقت کوئی غلط کم کر بیٹھ دینے او ظلموا انفسہم یا اپنی جاناں تے ظلم کر لیندے نے ذکروا اللہ تو اللہ تعالیٰ نو یاد کر دینے فاستغفروا لذنوبہم وہ اپنے گناہاں دی معافی منگ دینے وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ اللہ تعالیٰ ہی گناہاں نو معاف کرن والی ذات ہے وَلَمْ يُصِرُّوا اور وہ اڑ نہیں جاندے ضد نہیں کر بیٹھ دے عَلَى مَا فَعَلُوا جو کر بیندے نے عَلَى مَا فَعَلُوا جو کر بیندے نے وَهُمْ يَعْلَمُونَ اور وہ اپنے اعمال نو جان دے نے جو کچھ کر دے نے جو برائیاں کر دینے یا نیکیاں کر دینے اولئک جزاؤہم مغفرۃ اے لوگ انہاں دے واسطے بخشش دا بدلائے من ربہم انہاں دے رب دی طرفوں وجنات اور باغات نے تجری من تحت الانہار انہاں دے باغات دے اندروں دی نہراں جاری نے خالدین فیہا انہاں جنتاں دے اندر باغات دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے وَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ اور عمل کرن والیاں واسطے بہتر بدلہ ہے بہتر جزا ہے ہر قسم دی حمد و ثنا بزرگی بڑائی کبریائی وحدانیت دے کلمات اللہ خالق کائنات مالک ارض و سما دے واسطے جو تمام کائنات دا خالق جو تمام کائنات دا مالک اور جو تمام کائنات دا اکلا ہی روزی رساں حاجت روا اور مشکل کشا ہے درود اور سلام آقا نامدار تاجدار ختم نبوت امام الانبیاء خطیب الانبیاء شافع رود جزا خیر الورا والی بطحا جناب محمد مصطفیٰ احمد مجتبہ ارواحنا لہ الفداء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے جنہوں ساڑے خالق اور مالک نے ساڑے واسطے رہبر رہنما پیشوا مقتدا پیر اور مرشد دنیا دے اندر معبوس فرمایا اور جنہ دے نقش قدم تے چل کے ہی جنہ دی اطاعت اور فرما برداری کر کے ہی اسی اس دنیا دے اندر کامیاب ہو سکنے ہاں اور قبر دے اندر کامران ہو سکنے ہاں اور پھر میدان حشر دے اندر کامیاب کامران اور سرخرو ہو سکنے ہاں بھائیو دوستو بزرگو رب کائنات دا ساڑے واسطے کتنا فضل ہے
کرم ہے، مہربانی ہے، انعام ہے کہ اس نے سانو اے بخشش والا مہینہ، رحمتہ والا مہینہ، عظمتاں والا مہینہ ساری زندگی دے اندر لے آندا تاکہ اسی اپنے غلطیاں دا اعتراف کریے، غلطیاں نو تسلیم کریے اور پھر ان غلطیاں نو تسلیم کر کے اعتراف کر کے اسی اس رب، اس الہ، اس معبود، اس خالق دے کولوں اپنے گناہاں دی، غلطیاں دی معافی منگ لئیے۔ تو حقیقت دے اندر اوہی بندہ خوش قسمت ہے، اوہی بندہ قسمت والا ہے کہ جس نے اپنے گناہاں دا اعتراف کر لیا اور اعتراف کر کے اپنے گناہاں دی معافی منگ لی۔ تو بھائیو، اعتراف یعنی کہ غلطی نو تسلیم کرنا، جڑا بندہ غلطی نو تسلیم کر لے گا نا، جڑا بندہ اپنی غلطی دا اعتراف کر لے گا، اوہی معافی دا طلبگار ہوئے گا۔ تو جڑا اپنی غلطی دا اعتراف نہیں کرے گا، غلطی نو غلطی تسلیم نہیں کرے گا، اعتراف نہیں کرے گا، اس نے معافی کی منگنی ہے، اس نے استغفار کی کرنا ہے۔ تو وہی بندہ خوش قسمت ہے جس نو اپنی غلطی دا احساس ہو جائے۔ اللہ سانو اپنی غلطی نو غلطی سمجھ کے احساس کرن دی اور احساس کر کے اپنے رب دے کولوں معافی منگن دی توفیق عطا فرمائے۔ کیوں بھائی؟ یہ دنیا عارضی ہے، ہمیشہ رہن والی نہیں۔ تو جے نہیں ہمیشہ رہن والی، اتھوں جانا ہے، اپنے بڑیاں دی طرف نظر کریے نا، پردادے دادے اور اپنے ماں باپ اس دنیا تے نہیں رہے تو اساں بھی دنیا تے نہیں رہنا۔ جے نہیں رہنا تے اے نہ دل دے اندر لے آئیے کہ چلو جویں ساڈے وڈے دنیا تو گئے نے اسی بھی اسی طرح چلے جائیے۔ نہیں بھائی، وڈیاں نے جو کچھ کمایا ہے انہاں کچھ کیتا ہے کہ نہیں کیتا، رب دے کولوں گناہاں دی معافی منگی ہے یا نہیں منگی۔ دنیا دے اتے ہی جس وقت کوئی نازک مرحلہ آ جاندہ ہے نا، نازک معاملہ آ جاندہ ہے نا، خصوصاً اولاد ماں باپ نو چھڑ دیندی ہے۔ خاص طور تے یہی گوڑا رشتہ ہوندا ہے، اولاد اپنے ماں باپ نو چھڑ دیندی ہے تو جو زیادہ ہی نازک مسئلہ آ جائے تو پھر ماں باپ نو بھی انکار کرنا پہ جاندہ ہے۔ اگر دنیا تے ہی اولاد ماں باپ نو نہیں پچھان دی اور ماں باپ اولاد دے وارو نہیں بن دے تو وہ تو بڑا زبردست دن ہے، بڑا ہول ناکیاں والا دن ہے نا۔ اوتھے بھی اپنے اپنے اعمال ہی کم ہونے نہیں، کسی نے دوسرے واسطے کم نہیں آنا۔ تو کیوں نہ
असीं ये ना वेखीए कि साडे वड्डे की करते गए ने की करते गए ने। असीं अपना आप संभालीए कि वड्डे गलती ते सन, आप असीं दुरुस्त हो जाइए, अपनी अमाल नूं दुरुस्त करिए। कुफार दी तरह ये ना आखिए कि असां जिस वक्त अंबिया अलैहिमुस्सलातु वस्सलाम ने रब दे हुक्म दे नाल उन्होंने पूछया ना, हाँ जी, मा ताबुदून मिन दूनिल्लाहि, अल्लाह ताला तो इलावा तुसी ये इबादत किन्ना दी करदे जे ते क्यों करदे हो? तो की करदे ने, की कहंदे ने, वजदना अलैहि आबाना, असा इसे तरह करदे आया, जहालत वाले काम करदे आया। असा अपने प्यो दादियां नूं वेख्या, वड्डियां नूं वेख्या ते असी भी इसे तरह करदे आए हाँ। तो भाइयों, उन्हां दे विचों ही रब ने अंबिया अलैहिमुस्सलातु वस्सलाम नूं पैदा फरमाया है और उन्होंने अपनी आबा अजदाद नूं टोकिया है, रोकिया है, समझाया है। तो असी अपने आबा अजदाद नूं दलील ना बनाइए, असी अपना आप खुद संभालिए, क्योंकि असी दावा भी करने कि ऐसा कलमा पढ़िया होया है, ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह पढ़िया होया है। अल्लाह साडा खालिक है, अल्लाह साडा मालिक है, अल्लाह साडा माबूद है, अल्लाह साडा मुश्किल कुशा है, अल्लाह साडा रोज़ी रसां है, हज तरवा है। इस चीज़ का असी इकरार भी करने हाँ। तो भाइयों, फिर असी अपने रब नूं की मूँह विखावांगे, की चेहरा विखावांगे कि अगर जिस वक्त मौत वाला फरिश्ता आ गया तो की लैके रब दे दरबार दे अंदर पेश होवांगे। और जिस वक्त कब्र दे अंदर जाना है, उत्थे जो कुछ भी इस इंसान ने कीता होएगा उसके मिलन की इब्तदा हो जाएगी। जो इस इंसान ने कीता होएगा ना, उसकी इब्तदा हो जाएगी मिलन की। तो फिर सोचिए, समझिए, गौर करिए, फिक्र करिए, इस रहमतां वाले महीने दे अंदर अपने गुनाहों का एतराफ़ करिए और अपने गुनाहों की माफ़ी मंगिए, ताकि दुनिया जैसी भी गुजरे कब्र के अंदर सुरखरू हो सकिए और मैदान हशर के अंदर कामयाब और कामरान हो सकिए। तो अल्लाह रब्बुल इज़्ज़त ने दुनिया के अंदर इंसान नूं भेज के हर तरह के नाल उसनूं आजमाया है। तो जो आजमाइश के अंदर उतरे ने पूरे, उन्होंने रब ने कामयाबी का सर्टिफिकेट अता फरमाया है। तो फिर अल्लाह रब्बुल इज़्ज़त अपने बंदियां नूं पूछ रहा है, दस रहा है, या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह, ए ईमान वालों, इत्तकुल्लाह, अल्लाह को डर जाओ, वल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिग़द, वल तंजुर, और ज़रा नज़र दौड़ाओ, वेखो तो सही अपने गिरेबान दे अंदर झांक के, हर कोई वेखे मा क़द्दमत लिग़द, कि उसने अपने वास्ते अगे की भेजा है, अपने वास्ते की भेजा है। वत्तकुल्लाह इन्नल्लाह खबीरुम बिमा तामलून, और अल्लाह को डर जाओ, बेशक अल्लाह ताला जो तुसी कर रहे हो उस तू खबरदार है, उसनों वेख रहा है, जान रहा है, उसके इल्म दे अंदर है। तो अल्लाह ने अंबिया अलैहिमुस्सलातु वस्सलाम नूं भेजा और उन्हें सीधा रास्ता दिखाया, सही रस्ते की रहनुमाई की। किस वास्ते? ताकि इंसान जेड़ा मैनू भुलिया होए मेरी तरफ आए और मेरे को डर जाए, और जेड़ा नज़र ना आने वाला कैमरा है ना, जेड़ा सानू नज़र नहीं आ रहा कैमरा,
ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਜਗ੍ਹਾ ਹਨ ਜਿੱਥੇ ਕੈਮਰੇ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ, ਟ੍ਰੈਫਿਕ ਵਾਸਤੇ ਵੀ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ, ਕਾਰੋਬਾਰ ਵਾਸਤੇ ਵੀ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ, ਦੁਕਾਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ, ਹਰ ਜਗ੍ਹਾ ਤੇ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ। ਤੇ ਜਿਹਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਕਿ ਇਸ ਕੈਮਰੇ ਦਾ ਮਕਸਦ ਕੀ ਹੈ ਲੱਗਣ ਦਾ, ਉਹ ਉਸ ਕੈਮਰੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਗਲਤ ਹਰਕਤ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਕਿਉਂਕਿ ਸਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਨੇ। ਇਹ ਦੁਨੀਆ ਦੇ ਕੈਮਰੇ ਲੱਗੇ ਹੋਏ ਸਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਨੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਕੈਮਰੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਐਸੀ ਹਰਕਤ ਨਹੀਂ ਕਰਦੇ کہ جس حرکت دے نال سانو پریشانی ہوئے۔ او بھائیو دوستو بزرگو، رب نے بھی ایسے کیمرے لگائے ہوئے نے جڑے سانو نظر نہیں آ رہے، اور رب نے اپنے قرآن دے ذریعے دسے نے سانو، اور رب نے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زبان دے ذریعے سانو دسے نے کہ کیمرے لگے ہوئے نے، تہاڈا ریکارڈ جو ہے او رب دے دربار دے اندر جا رہا ہے۔ تو اس واسطے پھر رب فرما رہا ہے نا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو اتقوا اللہ، اللہ کو ڈر جاؤ، وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ۔ کیمرے رب دے لگے ہوئے نے، تو جو تسی کر رہے ہو وہ فوٹو ہو کے وہ کیمرے دے اندر جا رہا ہے، ریکارڈ ہو رہا ہے، جو کچھ تسی اپنے جاننا دے واسطے اگے بھیجا ہے۔ تو پھر کی کرو، انہاں کیمریاں لگیاں دے سامنے وَاتَّقُوا اللَّهَ، ایسی حرکت نہ کر بو، وَاتَّقُوا اللَّهَ، اللہ کو ڈر کے رہو، ان اللہ خبیر بما تعملون۔ کیمرے بھی لگے ہوئے نے تو رب ویکھ بھی رہا ہے، تہاڈا ریکارڈ بھی ہو رہا ہے تو رب ویکھ بھی رہا ہے، کہ کل تسی انکار نہ کر سکو کہ اللہ اساں کوئی غلط کام کیتا ہی کوئی نہیں، جڑے کام دی سانو سزا ملن لگی ہے وہ اساں کیتا ہی کوئی نہیں۔ تے رب فرما رہا ہے کہ میں بھی ویکھدا پیاں، تے میرے کیمرے بھی لگے ہوئے نے، دو فرشتے کندھیاں دے اتے بیٹھے ہوئے نے، جیڑا تہاڈا حساب کتاب لکھ رہے نے، تہاڈی ویڈیو بنا رہے نے۔ تو بھائیو سمجھئے، غور کریے، فکر کریے، تے غور اور فکر جو ہے وہ کمیں پتہ چلتا ہے کہ سانو غور اور فکر ہو گئے؟ وہ اعمال تو پتہ چلتا ہے، جو اسی کر رہے ہیں وہ تو پتہ چل رہا ہے کہ سانو فکر ہے کہ نہیں فکر۔ فصل دا موسم آیا ہے، سانو فکر ہو گیا ہے کتے بارشاں نہ پین، رب کولو دعاواں بھی کرنے ہی ہیں، پہلے کردے ہوندے سی دعاواں، جدن دا میڈیا تے پتہ لگ گیا نا بھی ہن اینے دن بارشاں پینیاں نے، اینے دن خشکیاں رہنیاں نے، اساں دعاواں چھڑ دتیاں نے۔ پہلے بارشاں نہیں سن ہوندیاں تے دعاواں کری دیاں سن، اللہ ساڈیاں غلطیاں نو ساڈے گناہاں نو معاف کر دے۔ ہن سانو دس دیندے نے کہ جی 4 دن بارش نہیں پینی، مہینہ بارش نہیں پینی۔ بیٹھ لو، مہینہ بارش نہیں پینی تو دعا دی فرصت ہی نہیں ہے۔ ہن کی ہے جی ہفتہ بارش پوری پینی ہے تاں بھی دعا کوئی نہیں۔ بھائیو رب دے کولو ہر حال دے اندر دعا کریے، ہر حال دے اندر رب دے کولو رب نو منان دی کوشش کریے، کیونکہ انسان خطا دا پتلا ہے، غلطیاں دا پتلا ہے۔ رب نو منائیے، تے اے مہینہ رب نے منان دا ساڈے واسطے بھیج دیتا ہے کہ اسی رب دے کولو گناہاں دی معافی منگیے، کیونکہ پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، من قام ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ جیڑا بندہ ایمان دی حالت دے اندر رب دے کولوں اجر و ثواب دی نیت دے واسطے
اللہ تعالیٰ دے کولوں قیام کردا ہے من قام ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه اللہ تعالیٰ اس دے گناہاں دے اتے معافی دا قلم پھیر دیندے نے جیڑا بندہ رات نو قیام کردا ہے نا قیام کی تراویحاں پڑھدا ہے نفل نوافل ادا کردا ہے تو پھر کی ہوندا ہے رب اس دے گناہاں نو معاف کر دیندے نے غفر له ما تقدم من ذنبه جو اس دے سارے پہلے گناہ نے معاف کر دیندا ہے رب من صام ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه جے رات دا قیام کردا ہے تے تاں بھی رب گناہاں نو معاف کر دیندا ہے تے پھر صبح روزہ رکھدا ہے رب دے کولوں اجر و ثواب حاصل کرن واسطے غفر له ما تقدم من ذنبه تو اللہ تعالیٰ اس دے بھی گناہاں نو سارے نو معاف کر دیندا ہے ومن قام لیلۃ القدر جڑا بندہ لیلۃ القدر دا قیام کردا ہے تے رب اس دے بھی سارے گناہاں نو معاف کر دیندا ہے او بھائیو خوش قسمت والے ہاں خوش قسمت ہاں تے خوش قسمت اور قسمت والے تاں ہی ہوواں گے جس دی قدر کران گے جے قدر نہیں کران گے تے ایویں سمجھو کہ جویں کوئی بندہ اس دریا دے اندروں گزر جاندا ہے دریا دے اندروں گزردا ہے انہوں پانی دا اثر کوئی نہیں ہوندا پانی دا اثر کوئی نہیں ہوندا ان دی صفائی نہیں ہوندی تے اگر ساڈے واسطے بھی یہ مہینہ کیسا مہینہ کہ اس ایک رات دی عبادت کیتی ہوئی دا اجر اور ثواب 84 سال ہے کم و بیش 84 سال تو ہن باقی ساڈی کنی عمر رہ گئی ہے پتہ ہے سانوں اگر اس رات رب دے کولوں اسی معافی مانگ لئیے تو ساڈے گناہ معاف ہو جان گے 84 سال دی عبادت دا ثواب ملے گا سانوں تو اللہ اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے رب دے حکم دے نال اپنی امتیاں نو دس رہے نے دعوت دے رہے نے ثواب واسطے کہ لوگو رب دی طرف آ جاؤ نبی عبادی انی انا الغفور الرحیم نبی عبادی اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نبی دس دیو خبر دے دیو اطلاع کر دیو عبادی میرے بندیانوں اللہ رب العزت اپنے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ذریعے اپنے بندیانوں بنی نو انسان نو اطلاع دے رہے نے کہ میرے پیغمبر دس دے ہوئے انہوں نبی عبادی انی انا الغفور الرحیم کہ میرے بندیوں میں بخشن والا ہاں میں رحم کرن والا ہاں میں گناہاں نو معاف کرن والا ہاں جے میں گناہاں نو معاف کرن والا ہاں اگر تسی میرے کولوں معافی منگو گے تو پھر میں تانوں معاف بھی کر دیواں گا وانا عذابی هو العذاب العلیم جے تسی میرے کولوں بخشش نہیں منگو گے میرے کولوں اپنے گناہاں دی معافی نہیں منگو گے تے پھر سمجھ لو کہ میرا عذاب بھی دردناک ہے میرا عذاب بھی دردناک ہے تو رب دا عذاب کون برداشت کر سکتا ہے میں نے پہلا دسو تو صحیح کیڑا انسان ہے کہ جڑا رب دا عذاب برداشت کر سکتا ہے یہ تو جڑے سرکش قسم دے انسان دنیا تو چلے گئے نے نا تو قبراں دے اندر جا پہنچے نے اور رب دے عذاب انہوں برداشت کر رہے ہیں تو سانوں آن کے دس نہیں رہے لیکن
اللہ رب العزت نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ہے کہ جس وقت یہو جے سرکش انسان مرن لگدے نے موت دا فرشتہ آ جاندا ہے تے اس نوں جنت اور جہنم اون دے سامنے پیش کر دیندے نے فرشتے. پھر وہ کی کہندا ہے لولا اخرتنی الی اجل قریب، کاش مینوں تھوڑا جا وقت مل جائے تو میں نیک انسان بن جاواں، میں رب دا عبادت گزار بن جاواں، میں پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اطاعت گزار بن جاواں، مینوں تھوڑا جا وقت مل جائے. تے قیامت والے دن اے جہنمی کہن گے اللہ سانو ہن دنیا تے بھیج دے، جو اسی پہلے کردے رہے سی ہن نہیں کران گے، جو پہلے کچھ کردے رہے ہیں تیریاں نافرمانیاں اللہ اسی نہیں کران گے، تیرے حکماں نوں نہیں من دے رہے اللہ ہن تیرے حکماں نوں مناں گے، ہن تیرے پیغمبر دے طریقے دے اتے عمل کران گے، اسی ہن نافرماناں دے نال نہیں ہوواں گے. تو بھائیو غور کر لیے سمجھ لیے، باقی ویکھو کنے کو دن رہ گئے نے. اے رمضان بخشاں والا مہینہ، رحمتاں والا مہینہ، کتے اپنی رحمتاں نوں سمیٹ کے رب دے کول نہ پہنچ جائے اور ساڈیاں شکایتاں کردا پھرے، ساڈے خلاف بولدا پھرے، نتیجہ غلط نہ نکل آئے. نبئ عبادی انی انا الغفور الرحیم، اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے بندیاں نوں کہہ دیو، خبر دے دیو کہ بے شک میں بخشن والا رحم کرن والا ہاں. جے میں بخشن والا ہاں تے وانا عذابی هو العذاب العلیم، تے میرا عذاب بھی دردناک ہے. جے میرے کول بخشش نہیں منگو گے میں تانوں معاف نہیں کراں گا، تے جے میں معاف نہیں کراں گا تے پھر میرے عذاب دے مستحق ٹھہرو گے. یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. نماز بھی رب دی عبادت ہے، روزہ بھی رب دی عبادت ہے، قرآن پڑھنا بھی رب دی عبادت ہے، دعا منگنا بھی رب دی عبادت ہے، صدقہ و خیرات کرنا بھی رب دی عبادت ہے، اپنے بھائی نال سلام لینا، خوشی دے چہرے دے نال ملنا یہ بھی عبادت ہے، اپنے ماں باپ نو شفقت دی نظر دے نال ویکھنا یہ بھی عبادت ہے. او بھائیو ساریاں عبادتاں جو ہے نا رب نے دس دیتیاں نے، رب دے پیغمبر نے دس دیتیاں نے، یہ ساریاں عبادتاں نے. تے رب کی فرما رہے ہیں یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم، اے لوگو اپنے رب دی عبادت کرو، جو بھی کم کرو اپنے رب نو خوش کرن واسطے کرو. والذین من قبلکم ربکم الذی خلقکم، جس طرح تواڈے تو پہلے نے انہاں نو بھی رب نے پیدا کیتا ہے، کس واسطے انہاں نو پیدا کیتا ہے لعلکم تتقون، تاکہ تسی گناہاں تو بچ جاؤ، تے گناہاں تو بچ کے رب دی پکڑ تو بچ جاؤ. تو بھائیو سمجھیے، غور کریے، فکر کریے. غور فکر نہیں کریں گے تو جیسے ہیں ویسے ہی رواں گے، تو رب دی پکڑ دے اندر آواں گے. جے رب دی پکڑ اندر آواں گے
تو پھر سمجھ لو کہ رب دی پکڑ تو سانو کوئی نہیں جے چھڑا سکتا. اگر چھڑا سکتا ہے تو ساڈے اعمال سانو چھڑا سکتے نہیں. کسی دی کوئی سفارش کم نہیں آ سکے گی اگر اعمال نہیں ہون گے. کیوں؟ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنی پھپھی نو کیا میری پھپھی اعمال کر لے، اے نہ آکھیں کہ میرا بھتیجا میرا نبی ہے، میرا بیٹا نبی ہے تو مینوں بچا لے گا. حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نو فرمایا کہ میری بیٹی اے نہ کہیں کہ میرا باپ نبی نبیاں دا سردار ہے. وما ارسلناک الا رحمۃ للعالمین فبما رحمۃ من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک. میرے باپ نو یہ مقام رب نے دیتا ہویا نہیں. کس نے کم ہونے؟ اعملی عمل کر لے لا اغنی عنک من اللہ شیئا، لا اغنی عنک من اللہ شیئا. میں اللہ تعالیٰ دی پکڑ تو تانوں ذرہ بھر بھی میں فائدہ نہیں دے سکاں گا. اگر تانوں رب نے پکڑ لیا تو تواڈے بدعمالیاں دی وجہ تو لا اغنی عنک من اللہ شیئا، میں رب دی پکڑ تو تانوں چھڑا نہیں سکاں گا. ہاں جے رب دے کولوں معافی منگاں گے، رب دے سامنے اپنے گناہاں دی غلطیاں دا اعتراف کران گے تے پھر کی ہوئے گا؟ اسی رب دے کولوں معافی منگاں گے تے جے معاف ہو جائے گا تے رب فرماوندا ہے کہ یبدل اللہ سیئاتہم حسنات. اللہ تعالیٰ گناہاں نوں نیکیاں دے نال تبدیل کر دیندا ہے. تو رب نے اپنے بندیاں دی صفات جو ہیں او قرآن پاک دے اندر ذکر فرمائیاں نے. وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبہم الجاہلون قالوا سلاما. میرے جڑے بندے نے زمین دے اندر عاجزی دے نال چل دے نے، اور جس وقت جاہلاں نال انہاں دا مخاطب ہوندے نے، جاہلاں دے کول چلے جاندے نے، جاہلاں نال خطاب ہوندا ہے تے پھر انہاں نوں سلام کہہ کے گزر جاندے نے. فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. میرے او بندے نے جس وقت رات گزار دے نے تے سجدے تے قیام دی حالت دے اندر گزار دے نے. سجدے اور قیام دی حالت دے اندر گزار دینے. والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما. تو قیام دے اندر اور سجدے دے اندر کی آکھ دینے؟ راتاں نوں کی کر دینے اور آکھ دینے کہ اے ساڈے رب ربنا اصرف عنا عذاب جہنم، ساڈے کو سانو جہنم دے عذاب تو بچا لے. گناہ نو معاف کر کے جہنم تو عذاب تو بچا لے. ان عذابها کان غراما، جہنم دا عذاب چمٹ جان والا ہے. غراما چمٹ جان والا ہے. انہا سات مستقر و مقاما، جہنم بڑا برا ٹھکانہ ہے. والذین اذا انفقوا، او لوگ جس وقت خرچ کر دینے لم یسرفو، او اسراف نہیں کر دے، ولم یقترو، اور نہ ہی وہ کنجوسی کر دینے، وکان بین ذالک قواما، اور میانہ روی تو کم لیں دینے. والذین لا یدعون مع اللہ الہا آخر، او لوگ اللہ تعالیٰ دے نال ہور معبود بھی نہیں بناؤں دے، یعنی کہ رب دے نال شرک بھی نہیں کر دے. رب دے نال شرک نہیں کر دے. بھائیو جنیاں مرضی نیکیاں ہو جان، ثواب والے کم ہو جان، کسی ثواب والا کم کر رہے ہاں،
لیکن ان دے اندر ایک ذرہ بھر بھی شرک آ گیا نا تو رب نے سارے گناہاں نوں ملیا میٹ کر دینا ہے۔ تو شرک کی چیز ہے؟ شرک یہ ہے کہ اللہ دے نال اللہ دی صفات دے اندر کسے ہور نوں شامل کرنا۔ اللہ کی یہ خالق ہے، اس دے نال کیا جاوے کہ نبی کریم بھی خالق نے، اللہ معبود ہے، اس دے نال کیا جاوے کہ ولی بھی معبود ہے، اللہ رازق ہے، اس دے نال کیا جاوے بھی فلاں دربار والا بھی رزق دین والے، اللہ شفاواں دین والا ہے، یہ کیا جا کے فلاں بھی شفاواں دیندا ہے، فلاں تے جا کے بھی او تو قبر تو جا کے تے مٹی لے لو تے قبر شفا مل دی ہے، بھائیو یہ شرک ہے۔ تے رب فرما رہا ہے شرک معاف نہیں ہے۔ والذین لا يدعون مع اللہ الہا آخر، رب دے نالو کسے ہور نو معبود نہیں بناؤں دے، کسے دی عبادت نہیں کر دے، کسے نو مدد واسطے نہیں بلاؤں دے، کسے کو شفاواں نہیں مگ دے۔ ہاں جی ڈاکٹر کو کیوں دوائی لین جاندے جے؟ وہ ڈاکٹر تے زندہ ہے، علاج کرانا نبی دی سنت ہے، نبی نے حکم دیتا ہے، علاج کرانا بھی نبی دا حکم ہے اور دعا کرنا کرانا بھی نبی دا حکم ہے۔ علاج کرانا ہے زندہ MBBS کولوں تے دعا کرونی ہے کسے زندہ نیک بزرگ کولوں دعا کرونی ہے۔ کیوں؟ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو صحابہ نے دعاواں کرائیاں نے، اللہ تعالیٰ دے نیک بندیاں کولوں زندہ کولوں لوگاں نے دعاواں کرائیاں نے۔ اے شرک نہیں، زندہ دے کولوں جو کچھ وہ کر سکتا ہے وہ اندے کولوں کرونا، اے شرک نہیں ہے۔ جس وقت دنیا تو چلا گیا ہے جندے کول کسی قسم دا کوئی اختیار ہے ہی نہیں، اندے کولوں منگنا اے شرک ہے۔ والذین، کئی بڑے بڑے ڈاکٹر حکیم جڑے نبض ویکھ کے دس دے سن بھی اے نو بیماری ہے، ان قبراں چلے گئے نے، انہوں دی قبراں تے جا کے کیسیاں بھی کرے کہ سانو دسو، سانو اندہ علاج دسو، جا کے اندے کول منگاؤں پھرے۔ کوئی MBBS بڑے بڑے سیانے ڈاکٹر جڑے نے لائق ڈاکٹر وہ فوت ہو گئے نے۔ ہاں جی تسی ڈاکٹراں کولوں کہ دوائی لیندے جے تے مردے MBBS کول جا کے کون لیندا ہے؟ جڑے دنیا تو چلے گئے نے انہاں دے اعمال انہاں دے نال نے، او نہ کو کسے نو فائدہ دے سکتے ہیں اور نہ ہی کسے دا نقصان کر سکتے ہیں۔ والذین، اور وہ لوگ لا يدعون مع اللہ الہا آخر، وہ اللہ تعالیٰ دے نال ہور کسے نو بھی پکار دے نہیں ہیں۔ لا يدعون، پکارنا کس واسطے پکارا جاندے کسے نو؟ اللہ تعالیٰ تو علاوہ، یا اللہ مینوں شفا دے دے، یا اللہ مینوں میری مدد کر، یا اللہ فلاں میری ضرورت پر پوری کر، اس واسطے دعا کیتی جاندی، پکاریا جاندہ ہے۔ تو رب فرماندا ہے والذین لا يدعون مع اللہ الہا آخر، وہ اللہ تعالیٰ دے نال کسے ہور نو اندیاں صفات دے اندر شامل نہیں کر دے۔ ولا یقتل النفس التی حرم اللہ الا بالحق، اور کسے نو نہ حق قتل بھی نہیں کر دے۔ اسی تک جندے کوئی ہاتھ تو پیندا ہے جی پچھلے 5-4 دنوں دے وچ کھارے والے جو کچھ ہویا 8-10 انہیں پن چھڈے نے، یہ ماشاءاللہ کس واسطے کوئی بدلہ لیا گیا ہے۔ تو رب فرما رہے ہے کہ کسے جان نو مار دے نہیں، کسے نو قتل نہیں کر دے، الا بالحق، مگر بدلے دے اندر حق دے اندر۔ حق بھی بدلہ بھی کون لے دے سکتا ہے؟ وہ وقت دی عدالت لے دے سکتی ہے، خود بدلہ بھی نہیں لے سکتا۔ فرمایا ولا یزنون، مومن مسلمان کیویں دے نے؟ اللہ دے بندے کیویں دے نے؟ ولا یزنون، او زنا دے نیڑے بھی نہیں جاندے، زنا نہیں کر دے۔ وَمَن يَلْقَ وَمَن يَفْعَلْ ذَلِكَ أَثَامًا، جڑا بھی یہ سارے کام کردا ہے گناہ والے کام نے،
یہ برائی والے کام نے۔ یضاف لہ العذاب یوم القیامہ، انہاں نو دگنا چگنا عذاب دیتا جائے گا قیامت والے دن۔ وَيَخْلُدْ فِيهِ مُهَانًا، اور جہنم دے اندر وہ ذلت والی زندگی گزارن گے۔ إِلَّا مَنْ تَابَ، مگر او بندہ جڑا اعتراف کردا ہے۔ توبہ دا معنی کی ہوندا ہے؟ اعتراف کرنا۔ إِلَّا مَنْ تَابَ، مگر وہ بندہ جڑا اعتراف کردا ہے، توبہ کردا ہے۔ وَآمَنَ، اور ایمان لے آیا۔ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا، ایمان لے آ کے تے نیک عمل کیتے۔ فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ، اے جڑا بندہ ہے اللہ تعالیٰ انہاں دے گناہاں نوں معافی دے نال بدل دیندا ہے۔ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا، اور اللہ تعالیٰ بخشن والی رحم کرن والی ذات ہے۔ وَمَن تَابَ، اور جڑا بندہ توبہ کردا ہے۔ وَعَمِلَ صَالِحًا، اور نیک عمل کرے۔ فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا، اے اللہ تعالیٰ دے کول توبہ کردا ہے اور اللہ تعالیٰ دے کول اچھا مقام ہے، اچھا بدلہ ہے۔ بھائیو، اے ماہ رمضان دے تھوڑے جے دن، جس وقت 30 دن سن یا 29 دن سن، اس وقت بھی رب نے فرمایا ایام معدودات، اے چند دن نے گنتی دے، تے ہون تے بالکل ہی رہ گئے نہیں، ہون تے بالکل ہی تھوڑے جے رہ گئے نہیں۔ ہو سکتا ہے کہ 7 دنوں دے وچ کسی نے رب اپنے کولوں جی بلا لے، کیونکہ اندر کوئی اختیار نہیں ہے۔ غنیمت سمجھیے، ہر ایک گھڑی باقی دنوں دی 6-7 دن جڑے بھی ہیں غنیمت سمجھیے، ہر گھڑی نو غنیمت سمجھیے۔ جویں لاک ڈاؤن دے اندر پریشان سی، بھکھے مر گئے، یہ پریشانی تو ہے سی نا، اندی تو پریشانی ہے۔ کپڑے نہیں لائے گئے، کمائی نہیں ہو سکی، تو بھائیو قبر دے اندر بھی کمائی کم ہونی ہے، حشر دے اندر بھی کمائی کم ہونی ہے۔ یہ نہیں بھی اتنے ایویں کم سور جانا ہے، جس طرح ایتھے ایویں نہیں سور سکتا، جڑے ایک دوسرے کو اسی لے دے بھی سکنے، ادھار لے دے سکنے، اتنے کسی نے کوئی ادھار نہیں دینا، اتنے کسی نے کوئی کم نہیں آنا جے، اتنے کم آنا ہے تو اپنی نیکیاں نے، اپنے نیک اعمال نے، رمضان دے روزیاں نے، قرآن دیاں تلاوتاں نے کم ہونا ہے، ماں باپ دے نال اچھا سلوک کیتا یا کم ہونا ہے، بہن بھائیاں دے نال اچھا سلوک کیتا یا کم ہونا ہے، معاشرے دے اندر نیکی پھیلائی کم ہونی ہے۔ معاشرے دے اندر یہ نہیں ہے کہ شراباں پتہ نہیں کی کچھ یہو جہاں قیامت والے دن برا حشر ہونا ہے، قبر تو ہی شروع ہو جانا ہے۔ اللہ کو دعا ہے کہ سانوں انہاں تھوڑے جے دنوں دے اندر انہوں غنیمت سمجھ کے اپنے اعمال نو بہتر کرن دی توفیق عطا فرمائے، اور قبر دے اندر بھی کامیاب ہو سکیے، حشر دے اندر بھی کامران ہو سکیے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔